سرکار توں وی اس بندے نوں دعاواں ڈھیندیاں۔ اوہ سرکار دی روحانی نظر وچ ہوندا ہے اوہ بندہ جیہڑا دین دا کم کردا ہے۔ اور ایہہ وی میں تہانوں دساں، جیہڑے آئے اگاں وچ اگے لگ کے بنیندے نا بندے، انہاں نوں مڑ ثواب باہلا ڈیندا ہے۔ ہک بندہ آہندا ہے، 10,000 روپیہ ہے میرا تے مسیت بنا چھڈو، اوہنوں ثواب ڈیندا ہے۔ ہک 10,000 کولوں وی دیندا ہے تے دوجے دا وی لے لیندا ہے تے مڑ اپنا ٹائم وی مسجد وچ لیندا ہے اور کم کریندا ہے۔ اس بندے نوں ڈھیر زیادہ اجر دیندا ہے۔ کیوں؟ اوہ پیسہ وی دیندا ہے، ٹائم we خرچ کردا ہے تے بندیاں دیاں گلاں وی سندا ہے۔ اوہ دینہہ راتی لگے رہندے نیں، مسجد دی صفائی کر، اوہ کم کر تے کوئی بندہ اک 6 مہینے کدائیں مسیتے آوندا ہے، ایویں اوندا ذہن بندا ہے، یار میں مسیتے چلاں کسے ختم تے یا کسے محفل تے۔ اوہ جا کے ڈیرے چ ایہہ نہیں آہندا بئی کم بڑا سوہنا کرایا، اوہنوں آہندے نیں بئی دوجا سارا تے صحیح ہے، پر آہ محراب ڈنگا کر چھڈیا۔ ہور کوئی نہ، تساں آکھنا بئی ایہہ ٹائل اس رنگ دی نہیں لگنی۔ ہال نکا کر چھڈیا نے، ہال وڈا کر چھڈیا نے، صفاں صحیح نہیں۔ حالانکہ اوہدا لین دین نال کوئی تعلق، ہور کوئی واہ نہ لگے، تساں آکھنا بئی پیسے ڈھیر سارے اکٹھے ہوندے آ، کھرے کدے کر چھڈے۔ اوہ مڑ جیہڑا بندہ کم کرن والا ہوندا ہے، اس ایہہ گلاں وی سننیاں ہوندیاں تے کم وی کرنا ہوندا ہے۔ ایہہ مڑ اوہدے نفس دا امتحان ہوندا ہے، بئی ہن سٹ کے بھجدا ہے یا لگا رہندا ہے۔ تے جے سٹ کے بھج جائے نا، بئی آہ پئی ہے، نالے میں کرنا، نالے گلاں کردے ہو، اوہ شیطان دے بلاویں وچ۔ تے جو آکھے نا، بئی جیویں کرنیاں، کسے گلاں کردے رہو، اسی تے اللہ دے گھر دا کم ہے، کردیاں ہی رہنا ہے۔ اس لئی فیر اس بندے نوں دوہرے اجر دی۔ اک بندیاں دیاں گلاں سنن دا، اک اللہ دا گھر بنان دا، اوہنوں اللہ فیر دوہرے اجر عطا کردا۔ سو ایہہ بیلیو، جیہڑے کم کردے ہو، اوہ انہاں ساریاں چیزاں دا ذہن رکھیا کرو۔ بئی ٹھیک ہے، بندیاں گلاں وی کرنیاں نیں، ایہہ ساڈے نال انہاں سانوں طنز وی کرنا ہے، بھئی کی کردے ہو، تے چاہ پیندے رہندے نیں مسیت دیاں پیسیاں چوں، تے مسیت دیاں پیسیاں چوں مرغے کھاندے رہندے نیں، تے فلان کردے رہندے نیں۔ تے تسی سندے رہیا ہے تے کردے رہیا ہے، اجر تہانوں بندیاں نہیں دینا۔ ہن سیانے ہو، جے کوئی بندہ اپنا گھر پیا بنیندا ہووے تے جیہڑا دیہاڑی لوائے، شام نوں بندہ چنگا لگدا ہے یا نہیں؟ گھر بندا پیا تے ایہہ لگا رہیا ہے، بندہ چنگا ہے، تے مڑ بندہ دوجے دن مڑ آ جائے، یا مڑ اوہ پہلے نینہہ توں لے کے تے آخری وقت تک لگا ہی رہے، تے اوہ بندہ جے سانوں چنگا لگدا ہے، تے جیہڑے رب دا گھر پئے بنیندے نیں، اوہ رب نوں کڈے چنگے لگدے ہونے۔ تے ایہہ سجنا اوہ امتحان ہوندے۔ تے اللہ تہانوں پنڈ والیاں نوں بڑی وڈی سعادت دتی ہے، جیہڑا تساں ایڈی سوہنی اور عظیم الشان مسجد دا آغاز کر دتا ہے، اور تقریباً مسجد ادھے توں باہلی ہن بنی پئی۔ تسی بڑا وڈا کم کیتا ہے، اللہ تہانوں بھائی ایندا اجر دیوے۔ اور میں تے ایہہ ویکھ کے تے بڑا خوش ہویا۔ میں ویسے پچھلی واری وی انہاں آکھیا، آؤ مسجد تے ویکھو، پر ادوں میں پوری تفصیل نال ویکھ نہ سکیا، میں انہاں ہی کاہلی جانا تے میں نکل گیا۔ ہن اج میں بہہ کے تسلی نال ویکھیا ہے بھئی انہاں کم سوہنا کیتا ہے سجنا۔ اللہ تہاڈے تے راضی ہو۔ ہر مسجد دا اپنا مقام ہے۔ جی توجہ ہے جناب، تقریر شروع ہو گئی۔ ہر مسجد دا اپنا مقام ہے، لیکن دنیا وچ کجھ مسجداں اس وجہ توں اچیاں نیں، اس وجہ توں بلند نیں کہ انہاں مسجداں نوں بنان والے ہستیاں تے بندے اچے نیں۔ مثلاً مسجد اقصیٰ، مسجد اقصیٰ، مسجد اقصیٰ وی بڑی شان والی ہے، کیونکہ اوہنوں جنات نے تعمیر کیتا ہے تے حضرت سلیمان علیہ السلام نے کروایا ہے۔ جنات نے تعمیر کیتا ہے تے اللہ دے نبی حضرت سلیمان نے تعمیر۔